الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پاک جی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قرآن مجید نی اک آیت میں تلاوت کیتی اور اس وچ دو گلاں اللہ تعالیٰ بیان فرمائیاں۔ انہاں نے متعلق ہی اس تھوڑی جہی دیر وچ انشاءاللہ گفتگو ہوسی۔ اللہ تعالیٰ عمل نی توفیق دے اور اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ پہلی گل جیہڑی اس آیت مبارکہ چ اللہ تعالیٰ فرمائی، اوہ ایہہ فرمائی کہ دنیا تے مینڈا جیہڑا دین ہے، اوہ تاں ہک ہی ہوئے، دین اسلام۔ لیکن لوگاں بہت سارے دین بنائے ہوئے ہن، مختلف مذاہب، مختلف ادیان، مختلف عقیدے اور مختلف لوگاں اپنیاں بنیاداں بنا کے اور اس نے مطابق انہاں اپنی زندگی لنگھائے نیں۔ تے لوگاں نے بنائے ہوئے تے دین ہن بہت سارے، لیکن مینڈا دین جیہڑا اوہ ہک ہی ہے۔ اور اللہ تعالیٰ اس نے متعلق ایک بڑا خوبصورت لفظ ارشاد فرمانے پین کہ ومن أحسن دينا، اس توں بہتر دین کینڈا ہو بھی کینڈا سکنا، ممن أسلم وجهه لله، جیہڑا اپنا رخ ہر پلوں پھیر کے تے ہکلے خدا نے اگے جھکا دے۔ یعنی اسلام نی بنیاد ہی اتھوں شروع ہونی کہ اللہ نا حکم آونے توں بعد جیہڑا اپنے آپ کہیں دین نا پابند آکھنا پیا، تاں کیا اللہ نا حکم آونے توں بعد اس نی گردن بھی اللہ نے امر نے اگے جھکنی پئی یا نہیں جھکنی پئی؟ اگر اس نی گردن جھکنی پئی، دوئی جائی بڑی عجیب گل فرمائی، فرمایا، ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه۔ سبحان۔ یعنی گردن جھکا دیونا۔ دوئی آیت نا جیہڑا دوآ ٹکڑا نا، جیہڑی میں ہن آیت پڑھی، اس وچ بھی حضرت ابراہیم نا ذکر ہے۔ ایہہ جیہڑی ہن پڑھی، اس وچ بھی حضرت ابراہیم نا ذکر ہے، اور بڑے عجیب انداز وچ۔ اللہ پے آہنے، مینڈیاں حکماں اگے گردن جھکا دیونا، اس نا اگر دنیا آلیاں نمونہ تکنا نا، تو اوہ ابراہیم تک گئے۔ کوئی بندہ پچھے بھئی میں اللہ نے امر اگے کیکن سر رکھنا تے کیکن جھکاونا، اللہ تاں آکھنے پے مینڈے، جس ہک مینڈے دے منہ کر گھدا، اس توں بہتر دین کینڈا ہو سکنا؟ لیکن ایہہ کیکن ماں نمونہ پتہ لگے، میں کیکن ہر امر اور ہر حکم تے اللہ اگے گردن رکھاں، ایہہ کیکن پتہ لگسی؟ اللہ پے آہنے، مینڈے ابراہیم تک۔ اساں میں جیہڑے بھی آکھیا، اس مینڈے اگے گردن جھکا۔ ابراہیم نی گل کرے نیں انشاءاللہ۔ اللہ، لیکن اس آیت وچ اللہ کی پے آہنے، ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه۔ ذرا توجہ کرے، کروڑاں روپیاں نی گل ہے۔ اللہ پے آہنے، جیہڑا ابراہیم توں ہٹ کے کہیں ہور ہی رخ تے زندگی گزارنے نی کوشش کرے، اوہ جھلا تاں ہو سکنا، سیانا نہیں ہو سکنا۔ إلا من سفه نفسه، اس اپنے آپ بے وقوف بنا دتا۔ اور کائنات وچ اس توں وڈا جھلا کوئی نہیں جیہڑا مینڈے ابراہیم توں ہٹ کے کہیں ہوری پلے منہ کرے نا۔ سیانا اوہ ہی ہوے جیہڑا مینڈے خلیل نے پچھے ٹر۔ سبحان۔ دنیا مینڈا سنگیو، دنیا سارے جہان سیانا پئی آکھے تے عقل مند پئی آکھے، یا کہیں سارا جہان بے وقوف پیا آکھے۔ کہیں نے سیانا یا جھلا سڈنے نا، کوئی جھلا تے سیانا بننا؟ پیدا کرنے والا جیہڑے ویلے آکھ دے کہ سیانا ہی وے تے جھلا ہی وے، بس اس توں بعد کوئی گل رہنی؟ اللہ پئے آہندے، سیانا اوہ وے جیہڑا میرے ابراہیم نے پچھے ٹرے۔ سیانا اوہ وے جیہڑا کل قبراں چوں ہسدیاں باہر نکلے۔ سیانا اوہ وے جیہڑا مرن لگیاں وی سی گھن کے مرے۔ عقل مند اوہ وے جیہڑا موت نے ٹائم کلمہ پڑھ کے مرے۔ عقل مند اوہ وے جیہڑا قیامت والے دیہاڑے اصحاب الیمین نی صف وچ کھڑا ہوئے۔ سمجھدار اوہ وے جیہڑا قیامت والے دیہاڑے سجی سائیڈ والے وچ کھڑا ہوئے۔ سمجھدار اوہ وے جیہڑا قیامت والے دیہاڑے انہاں وچ کھڑا ہووے جنہاں اللہ تعالیٰ قرآن مجید وچ اصحاب الجنت آکھ کے فرمیندے پئین کہ انہاں جیہا میریاں نظراں چ کوئی وی کوئی۔ سبحان اللہ، سبحان۔ لوک پئے آکھن سیانے۔ سبحان اللہ۔ گل یاد آ گئی، اور اس تے پیشگی سبحان اللہ لگنی۔ ہاں، اللہ نا عارف، اللہ نا ولی۔ بڑی عجیب گل ہے۔ کسے کہیا، خنثے خسرے ہر کوئی آکھے، کون آکھے مردانے ہو۔ گلیاں وچ پھرن ہر ویلے، جویں جنگل ڈھور دیوانے۔ میں سمجھانا، پہلے جیہڑا کوئی ہجڑا آ رہا ہے نا، ہجڑا، تو سارے چھوہرے نے جاکت اس نے پچھے ہاڑو بنھ دینے، اس نے پچھے لگ پونے، او ہجڑا آیا جی، ہجڑا آیا۔ لیکن نڈے گلیاں وچ پھرنے رہنے، لیکن انہاں نے پچھے کوئی ہاڑو نہیں بنھے نا۔ تے ہن اتنے جنے پھرنے وتنے، جتنے جنگل وچ جانور وتنے۔ شہراں نے شہر، روڈاں نے روڈ، بازاراں نے بازار بھرے پئین، تاں انہاں دے کوئی وی نہیں تکے نا۔ ہجڑا ہک وی آ رہوے تاں ساریاں دیاں انگلیاں اٹھن لگ پوندیاں۔ او سامنے تکو جی، ہجڑا وتنا نے، خسرا وتنا نے، اور اوہ اک نویں شے وے نا۔ تاں حضرت سلطان باہو رحمہ اللہ فرمیندے پئین کہ ہک جنے تے ہجڑے ہوندن جنہاں تسی جنہاں تے ہجڑا آکھنے ہو۔ تسی عام تاں کہنے ہو بھئی سارے نڈے وتنے، تے ہک کوئی نواں وچ آ رہوے تے تسی آہنے ہو ای خسرا اور ای ہجڑا۔ حضرت کہنے نہ ہن جنے جیہڑے گلیاں وچ وتنے، تے نہ اوہ ہجڑا جنہاں تسی ہجڑا آکھنے۔ پہلے میں تساں دسینا جنا کون ہے تے ہجڑا کون۔ سبحان اللہ۔ اللہ نے ولیاں دیاں نگاہاں وی اتھوں تک ویندیاں جتھے سیڑھیاں نہیں پہنچدیاں۔ فرمایا، مرد نامرد، نامرد ہجڑے آکھنے نا، مرد نامرد تداں ونج کھلسن باہو، جداں عاشق بنسن گانے۔ نہیں، نہیں، اجے وی سمجھ نہیں آئی، تساں پچھلے بالکل منہ کھولیا ہی نہیں۔ مرد نامرد تداں ونج کھلسن باہو، جداں عاشق بنسن گانے ہو۔ سکے جنے ہن نہیں جیہڑے گلیاں چ وتنے، جنے انہاں جنہاں قیامت ہے دیہاڑے سجے ہتھے نامہ اعمال۔ جنہاں اللہ سجے ہتھے ہر شے نپا کے آکھسن، ونج وڑ ونج میری جنت ہے۔ سلطان باہو آہنے پئین جیہڑے اس دیہاڑے جنت دیاں گلیاں چ وینے پئے ہوسن، ہن تاں ہوسن جنے، تے جنہاں ملسی، اللہ نہ کرے، نہ کرے، کھبے ہتھے چ، ہن سارے ہجڑے جیہڑے دنیا تے خدا راضی نہیں کر سکے۔ اللہ وی اس آیت وچ پئے آکھنے کہ ومن احسن دینا۔ لوگ آکھن پئے میرا او دین ہے، میرا ای دین ہے، لیکن اللہ پئے آہنے اس توں چنگا دین کیہڑا؟ اللہ اکبر۔ من اور سبحان، جھلا اوہ وے جس ابراہیم نے رخ توں رخ پھیر گیا۔ اور ابراہیم نا رخ کے وے؟ اذ قال له ربه اسلم۔ اللہ ابراہیم آکھیا، جھک ونج۔ بس کوئی لمیاں چوڑیاں گلاں نہیں آکھیا، ہک گل آکھی کہ ابراہیم اسلم، بس میرے حکم نے اگے۔ انہاں وی ہک گل آکھی تے کروڑاں سلام ہوون خلیل تے، اس وی اگوں جواب ہک ہی لفظ وچ دتا۔ اور اس نا کے مطلب ہے کہ جے جا توں جھکاونا چاہنا، میں او جا توں جھک کے تکیساں۔ اسلم، جھک ونج۔ اگوں کہنا، اسلمت لرب العالمین۔ میں اس عالمین نے رب اگے جھک گیا۔ اور خالی اتھوں نہ اس نے آکھیا، سنگیو، ذرا ڈھڈ ابھرے، بس جھک کے تکایا اس کہ نہ اس؟ اے جا جھکیا کہ اج تک وت او جا کوئی نہیں۔ اللہ وی وت قرآن وچ آکھیا کہ میں ابراہیم نا ہک ہی تعارف کافی، اور اس نی شان اور اس نی پگ ایہی کافی کہ اس میرے اگے جھک کے ماں دسیا کہ جھکینا انج۔ نہیں، میں تھوڑی جہی وت میں اپنی گل اگاں ٹرینا، لیکن اتھوں نی گل میں کراں نہیں تے سواد نہ آسی۔ جڑا اگی وچ بالن بلنا پیا، اگ بلنی پئی، بھانبڑ مچے پئے۔ تے آسمان دیاں لپٹاں تے شعاواں اگی دیاں آسماناں نال پیاں گلاں کرینیاں۔ تے کولوں لنگھنے آلیاں نے وی پیتا پانی ہووے نا، اتنی وڈی اگی نے المے ویکھ کے ہر بندہ ڈرنا پیا۔ تے میلاں اتوں اگر کوئی پرندہ لنگھ ونجے تاں اوہ وی چاہے اس اگی وچ ونج لگنا۔ دشمناں اتنی وڈی اگ بالی، حالانکہ ہکی بندے ساڑنے واسطے نکی جہی اگ وی بہوں ہونی، ساڑنا ہک ہے، لیکن اگ میلاں وچ بالی۔ بالنے آلا وی پتہ ہے کہ ایہہ جیہڑا ہک ہے نا، اس نا قد تے بت ہکی جیڈا نہیں، میلاں وچ ہے۔ نہیں، نہیں، نہ اوہ سمجھے۔ انہاں ایہہ گل سمجھ آئی کہ جساں اگی سٹنا، اوہ جنا آپ وی میلاں وچ ہے۔ تے انہاں وت وی اندازہ غلط ہے، ایہہ جنا میلاں وچ نہیں ہے، اس دیاں بلندیاں تے عرش نال پیاں لگنیاں۔ ایہہ ستاں آسماناں نالوں وی اچا، ایہہ ستاں آسماناں نالوں وی اس نا طرہ تے اس نا قد اللہ ستاں آسماناں توں وی اتے بنا۔ اگ انہاں اپنی طرفوں پورا زور لایا، پوری سلطنت وچ جھونک دتی، خالی لکڑیاں نہیں بالیاں کہ اساں ہک بندہ ساڑنا۔ تے جھوٹے وچ بہوا دتا گیا۔ تھوڑا جیہا تصور کرے ذرا، جھوٹے وچ جنا بہہ گیا اور جھوٹا اس توں بنایا گیا کہ اساں جھلا کے، کیونکہ اگ اتنی کہ اس نے نیڑوں سٹنے نا کوئی طریقہ نہیں۔ تو انہاں آکھیا، ہک پیگھ بناؤ، جس پیگھاں جھوٹا دیو، اور جیہڑے پیگھ وچکار ونج ونجے تے رسے کٹ جاؤ، تاکہ سدھا اگی نے وچ ونجے۔ پیگھ چل پئی، جھولا ہل گیا، اور رسیاں کپنے آلے اپنیاں چھریاں چاقو گھن کے ہک آن اور ہک لمحے وچ حضرت ابراہیم جلا دیونے نے مکمل پروگرام بنائی بیٹھے۔ تے جس آکھیا نا میں جھک گیا، اوہ جھک کے اج وی جھوٹے وچ بیٹھا ہوا۔ اج حضرت ابراہیم نے ذکر تے جیہڑا نہ ہووے، بڑا دکھ لگسی۔ اج جس آکھیا نا یا اللہ میں جھک گیا، اس اج تکایا بھئی جھکن ایسا۔ اسلمت لرب العالمین۔ اگے تاں ہے نا زبان چوں۔ اج علماء اک بڑی عجیب گل لکھی۔ انہاں آکھیا، اتنیاں وڈیاں سلامیاں ابراہیم انج نہیں لبھیاں۔ اللہ نی صفات نیاں ترے ہی قسماں۔ اللہ نی توحید ہے نا جیہڑی، اج نکی نکی توحید ہی بہوں وتنے، لیکن شرک وی کرنے نے، اپنے آپ موحد وی آکھنے، غیراں تے نگاہ وی رکھنے نے، اپنے آپ اسی موحد وی آکھنے ہیں۔ اساں ساریاں نا ایہہ حال ہے نا۔ لیکن ہک کائنات وچ ایہہ جیہا وی موحد ہے۔ اللہ نی توحید نیاں ترے قسماں، توحید فی الافعال، توحید فی الصفات، توحید فی الذات۔ میں سمجھانا، ایہہ جیہا بندہ جیہڑا اپنے کماں توں وی نظر آوے، ابھرے نہیں، اپنا کوئی کم دھندا لگا پیا تے اس کمے دھندے وچوں وی، اس نے جسم وچوں اگر کوئی شے واہنی پئی تاں خدا نی توحید واہنی۔ ابھرنا نہیں پیا، اپنے کمے لگا پیا۔ اس نے افعال وچوں، اس نے فعلاں وچوں، اس نے کماں وچوں وی کے پئی نکلنی جی؟ توحید۔ اور دوآ درجہ توحید فی الصفات، کہ صفتاں وچوں اس دیاں ساریاں خوبیاں اگر اکٹھیاں کرو، فلانا بندہ سخی، فلانا بندہ عالم ہے، فلانا بندہ بڑا مفتی، فلانا قرآن بڑا سوہنا پڑھنا، فلانا کاروباری ہے بڑا وڈا، فلانا تاجر بڑا وڈا، فلانا سچا بڑا، فلانا فلانا، ان بندے دیاں صفتاں ہونیاں۔ اگر اس دیاں صفات جمع کرو تاں اس نی سب توں وڈی صفت ایہہ وے کہ اوہ خدا وحدہ لا شریک روئیں روئیں توں منینا۔ اساں آکھنے توحید فی الصفات، کہ اس نی صفت وی ہور کوئی نہیں سوائے توحید۔ اور تری قسم ہے توحید فی الذات، کہ اپنا جسم تے روح وی قربان کر دے اللہ نی توحید پچھے۔ علماء لکھنے، نبیاں توں علاوہ، نبی تاں سارے انجے ہن نا، لیکن ابراہیم اس وچ وی پہلے نمبر تے ہن، جنہاں تریاں توحیداں وچ 100 نمبر گھدے۔ اور توحید فی الافعال، اس واسطے قربانی دیونی پونی مال نی۔ یعنی کوئی بندہ جیہڑا دسنوں وی موحد لگے نا، ایہدے تکو، دسنوں وی جیہڑا موحد لگے، اس دی پہلی شرط ایہہ وے کہ اوہ اپنا سارا مال، ہک کوڑی وی اپنے کول نہ رکھے تے ساری خدا نے ناں تے خرچ کر سٹے۔ ایہہ پہلی صفت اے توحید فی الصفات آلے نی کہ اللہ سب توں پہلے اساں مال وچ آزمائنا اے کہ میرے ناں تے ویکھن مال دینا یا نہیں دینا۔ ابراہیم زندگی چ کئی واری اپنا مال الف توں گھن کے یے تک پورا ختم کیتا۔ اے نہیں کہ مالے وچوں 100 دے دتا، 1000 دے دتا، 2000 دے دتا۔ زندگی چ کئی وار، زندگی چ کئی دفعہ کل مال، ہک آنہ وی کول نہیں چھوڑیا، اللہ نے ناں تے دے دتا۔ تے توحید فی الافعال اس وقت ثابت ہونی جیہڑے ویلے بندہ اپنے مال نی قربانی اللہ نے ناں تے دے سکے۔ ابراہیم زندگی چ کئی واری دتی۔ توحید فی الصفات یا توحید الصفات، ایہہ درجہ اس بندے حاصل ہونا جیہڑا اپنی اولاد وی قربان کر سکے اللہ نے ناں تے۔ ایہہ عزت وی کائنات وچ صرف ابراہیم حاصل۔ جس پترے تے، اس والی عمر ایڈا ہنیرا نہیں، میں دسنے پئے ہو۔ جس اپنے پترے تے وی چھری پئی، کائنات وچ ہور ایجھا کوئی نہیں۔ تے اس ایہہ قربانی وی دے کے اللہ نی وحدانیت ثابت کی۔ اور اعلیٰ درجہ توحید نا، توحید الذات، کہ اس نی ذات وی خدا نی توحید نی گواہ ہووے۔ اور ایہہ اساں آکھنے جیہڑا اپنی جان تے اپنی روح وی خدا نے ناں تے قربان کر دے۔ جھوٹے وچ بیٹھا ہویا اج توحید نا ایہہ تریا درجہ پیا کراس کرے نا۔ جان وی سٹی اس کہ نہ سٹی؟ جان وی وگائی اس۔ اسلمت لرب العالمین۔ جھک، جانے جھک کے تہاں تکساں۔ سبحان۔ اور وت جھک کے تکایا۔ ایہہ میں جیہڑی گل تساں آکھنا چاہنا ہاں، میں اگے ٹراں۔ جیہڑے ویلے جھولا جھلنا پیا، اس وقت جبریل آئے۔ تے اکلے نہیں آئے، فرشتے نی جماعت گھن کے آئے۔ اور اس جھوٹے وچ آن کے حضرت ابراہیم پئے آہدے کہ میں تساں اس اگی چوں بچاون آیا۔ کیہڑا جنا جی جیہڑا اس موقع تے جیہڑے تکینا پیا کہ باہر کے المے لگے پئے ہن اور کے منظر بنے پئے ہن، اتھے کوئی بندہ جبریل سوال جواب کرنے دی طاقت رکھنا؟ اتھے شکر نہ کریسی کہ میں کیڈا وڈا بندہ ہاں کہ اللہ میری مدد واسطے جبریل متا؟ تے اس وقت جیہڑے ویلے او اگ اے جس اگی نا میں ذکر کیتا، تے آونے آلا پیا پچھنا، ابراہیم اسی آ گئے ہاں، اشارہ کر، بچاونا ساڈا کم ہے۔ تے خالی بچاونا نہیں، جبریل پئے آہدے ہک کم اج ہور وی اسی کروں ہاں، ایہہ اگ چا کے اگی آلیاں نے اتے سٹوں ہاں۔ اگی وچ نہ سٹن لگے، او نہ جتھے بیٹھے نے اتھے بیٹھے رہن۔ اس اگ اتھوں چا کے اسی اگی آلیاں نے اتے سٹوں۔ تے جیہڑا جنا اس وقت وی پچھے کہ جبریل، اس گلاں چھوڑ کہ توں ماں بچاون آیا اور ماں کڈھن آیا، خالی ایہہ کجھ دس، آپ آیا یا اس توں متا؟ تڑپ ونجو آ، سمجھو آ تے تڑپ ونجو آ۔ اتھے جنا آکھے، اتھے پہنچ کے بندہ آکھے کہ آپ آیا یا توں کہیں بھیجا، تے انہاں دا بھیجا جے نے۔ انہاں کجھ ہور، انہاں کول ہزار طریقے نے۔ انہاں جبریل وی، انہاں نہ موئنا پوے، کوئی جبریل نے محتاج تے نہیں۔ جبریل آکھیا، ابراہیم، ایہہ جیہا سوال تاں اج تک میں کوں کہیں نہیں کیتا۔ میں جتھے وی گیا، انہاں شکر کیتا کہ جبریل آ گیا، لیکن اج ایہہ سوال وی ماں پہلی واری لبھنا پیا کہ جیہڑا اگی نے منہ تے ونج، جتھے اس توں بعد کوئی گنجائش وی، انگلش وچ کیا نے، دوآ کوئی آپشن وی، کوئی آپشن نہیں۔ ہکا کہ یا اگ تے یا جبریل آ بیٹھا، میں توں اس اگی چوں بچاونا۔ تے جنا اس جھولے وچوں پیا آکھنا کہ ماں پہلے تے ایہہ دسنا کہ متا توں آونے آپ آئے۔ اس آکھیا، ماں کہیں نہیں متا۔ میں پچھیا ضرور اے۔ جبریل اپنی مرضی نال تاں نہیں نا تھلے آ سکنا، پچھیا اس۔ اس آکھیا میں پچھیا وے، لیکن انہاں میں آکھیا کہ ونج، لگا ونج، ابراہیم اگر آکھنائی تاں وت کر۔ اس آکھیا نا اسلم، تے جواب وچ آکھیا اسلمت لرب العالمین۔ اساں پتہ ہے کہ ابراہیم اج کوئی لفٹ نہیں کراونی جبریل۔ اس توں آکھیا نے ونج، لگا ونج تے پچھ گھن، جے آکھی تاں نیڑے تھی۔ وت کے پیا آکھنے؟ کہنے جبریل وت ماں تہاڈی لوڑ وی نہیں۔ در صید من، جبریل زبوں صید۔ در صید من جبریل زبوں صید، یزداں بہ کمند آور اے ہمت مردانہ۔ ساکا جبریل وی اگر تہاڈی جھولی چ آ ونجے نا، تاں او وی نکا شکار ہے، پراں وگا چا۔ اگر جنا تے نڈے والی طاقت ہی، تاں وا جبریل نہیں، جبریل نا رب اپنے نال کھلا۔ سبحان اللہ۔ یزداں بہ کمند آور اے ہمت مردانہ۔ جنہاں نال جبریل کھڑوتا، ان نہیں جتے، جتے انہاں جنہاں نال عرش والا آپ کھڑوتا۔ سبحان اللہ۔ او بدر اچ، نہیں، نہیں، بدر اچ کیا آکھیا نے؟ میں 1000 منجنا پیا فرشتے، وت میں 3000 منجنا پیا۔ انہاں وت کہیں آکھیا، او کافر 5000 آنے پئے۔ اللہ آکھیا، گھبراؤ نہیں، میں 5000 منجے۔ تے چھیکڑا تو اللہ آکھیا، فرشتے تے میں آکھنا پیا تساں خوش کرنے واسطے۔ فرشتے دی کیہڑی مدد ہے؟ وما النصر الا من عند اللہ۔ مدد تے میں دی، تسی اج کم شروع کرو، میں آپ آنا پیا۔ میں اگر ابراہیم دی واری تے آپ آ سکنا، تے میں آمنہ نے لال ہے انجے چھوڑ سکنا؟ جس دیہاڑے آمنہ نے لال ہے وی لوڑ پوسی تے میں آ سکنا۔ اگر انہاں نہیں متا، تے جبریل ماں تہاڈی ضرورت نہیں۔ تسی بے شک واپس لگے ونجو۔ میں اس دا مطلب ایہہ وے، ایہہ ماں بڑا دکھ پہ لگنا۔ اس دا مطلب ایہہ وے کہ انہاں میڈا اگی چ وینا منظور ہے۔ اگر ہن ماں بچاونا چاہواں نا، تو ہن تساں آپ منجن آ نا، تے توں پیا نا کہ ماں انہاں نہیں متا، تے اس دا مطلب ہے کہ ان ماں اگی چ بھیجنے تے راضی۔ تے میں تے پہلے دیہاڑے انہاں نال وعدہ کیتا وا کہ میڈی مرضی تے چلنی نہیں، چلنی ساری تہاڈی۔ کیونکہ انہاں ماں آکھیا، اسلم ابراہیم، جیہڑے ویلے میڈی گل آوے تو تے گردن رکھ دیونی۔ تے میڈا وعدہ ہویا نا کہ جس دیہاڑے تساں آکھنا، اساں گردن تساں نے اگے ہی رکھنی۔ تے اگر ان راضی ہن اساں اگی وے سٹنے تے، تے وا جبریل توں وی وچوں ہٹ ونج، میں جانا تے او جانا۔ بس وت کی ہویا، وت تساں پتہ سارا۔ لیکن ہک گل میں کر کے اگے ٹرنا۔ اللہ تعالیٰ نے جیہڑے جبریل وی پچھاں ہٹایا اس نا۔ نہیں، نہیں، میں ایک بڑا وڈا جملہ آکھن لگا، میں پیا نا، اور میں ٹھیک آکھن لگا، کیونکہ اللہ اپنی صفتاں نال آنے ہونے، اپنی ذات نے اعتبار نال نہیں آنے ہونے، اپنے علم اور اپنی قدرت نے حساب نال آنے۔ اللہ پیا نے جیہڑے ابراہیم جبریل پچھے موڑیا، تو وت ابراہیم اگی پچھوں گیا، میں پہلے آیا۔ میں پہلے آیا۔ میں وت اس اگیاں براہ راست خطاب کیتا۔ وچوں میں جبریل نے واسطے تے ملائکاں وی ہٹا دتا۔ قلنا، جمع متکلم، میں آکھیا۔ نہیں، نہیں، او میں آکھیا، میں کہیں متا نہیں، میں آپ براہ راست اگیاں آکھیا۔ اور انہیں ہن آکھیا جیکوں کئی دیہاڑے میں مچھی آکھیا۔ انہیں ہن آکھیا جیکوں وت میں ابراہیم نی چھری آکھیا۔ انہیں ہن آکھیا وت جیکوں حضور نی واری آکھیا۔ وت میں انہاں دسیا کہ ہن براہ راست میڈا معاملہ۔ جس جبریل وی موڑ دتا، ابھرنے کیوں نہ ہو عیدگاہ والے ہو، جتھوں جبریل وی مڑ ونجے، وت پچھوں بچنا تے عرش والا ہی نہیں۔ انہاں کہا، ہن میڈا کم۔ قلنا، ہم نے کہا، یا نار، اوئے اگی۔ جیہڑا خدا آکھنا، یا ایھا النبی، یا ایھا الرسول، یا داؤد، یا نوح، یا آدم، یا ابراہیم، اج اوہ خدا پیا نا، اوئے اگی، یا نار، اے اگ، کونی بردا و سلاما، علی ابراہیم۔ ایہہ جیہڑا تحفہ آنا پیا ای، ایہہ نمرود نا بھیجا ہویا جلاونے واسطے نہیں آنا پیا، ایہہ خدا نا بھیجا ہویا جنتی پھل آنا پیا۔ اس واسطے ایہہ جئی بن ونج کہ جیکوں باغاں وچ بہار ہونی، انج بہار ٹکی رہوے میرے ابراہیم تے، نہ لگوس ٹھڈ تے نہ لگوس گرمی۔ بردا و سلاما۔ اگی وچ گرمی تاں ہونی ہونی نا، اس توں اللہ گرمی نا تاں ذکر ہی نہیں کیتا کہ تہاڈی گرمی تاں میں کرن لگا اتھے ختم۔ لیکن بننا کی وی؟ بردا و سلاما۔ برد وی بن، ٹھڈی بن کے تکا۔ قیامت تک لوگاں پتہ لگ ونجے کہ اگی ٹھڈیاں وی ہونیاں، پر شرط ایہہ وے کہ وچ ونجنے والا ابراہیم ہووے۔ تے وت میں اگیاں ٹھڈا وی کر گھناں۔ سارا جہان پیا آکھے کہ اگ تتی، اللہ پیا آہنا اساں اگ ایہہ جئی وی بنائی جیہڑی ٹھڈی۔ اس توں سارے جہان پیا آکھے نا کہ سمجھدار فلانا تے فلانا، اللہ پیا آہنا اوہ سمجھدار نہیں، سمجھدار اوہ ہے جیہڑا میں ابراہیم نے دتیاں ہوئیاں راہواں تے میں کول ٹر کے پہنچے۔ ہاں جی، ہن لگیا ہو، پچھے مڑ آؤ اس آیت تے، جیہڑی آیت میں تساں نے سامنے پڑھی، ومن احسن دینا۔ اس توں خوبصورت دین کینڈا ہو سکنا؟ ممن اسلم وجہہ للہ، جس اپنا چہرہ اپنے رب اگے جھکا دتا۔ وجہہ للہ، اپنا چہرہ اس جھکا دتا اپنے رب اگے، اس توں چنگا دین۔ اک گل، اس توں ایہہ گل وی ثابت ہو گئی کہ خدا نے نزدیک گردن جھکا دیونے والے اسلام توں اور دین توں علاوہ کوئی دین معتبر نہیں۔ ایہہ ہن گل آ گئی تے اک گل ایہہ وی گھدی ونجو۔ تساں نے اک سابق وزیر صاحب، اج کل تاں فارغ ہوئے پین، خواجہ آصف، اس اسمبلی دی تقریر وچ آکھیا، اس آکھیا سب دین اور سب مذہب ہک ہی ہون۔ عقل نا اندازہ لاؤ، سارے دین تے سارے مذہب سب ایک ہی ہیں۔ وت حضور نی آمد نی کیہڑی ضرورت ہے؟ اللہ قرآن وچ فرمانے پین، سارے مذہب برحق کوئی نہیں، مذہب ہک ہی ہوے جیہڑا آمنہ نا لال گھن کے آئے۔ ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اسلام توں علاوہ اگر کوئی دین گھن کے آسی تاں اساں اس دین نی کوئی قیمت نہیں۔ اوہ دین نہیں، دین ہک ہی ہوے جس دا ناں اسلام ہے۔ کوئی ہندو مذہب، عیسائی مذہب، قادیانی مذہب، کوئی جتنے بھی باطل مذہب ہن، ان کوئی مذہب نہیں۔ اللہ پیا آہنا مذہب ہک ہی ہوے جیہڑا آمنہ نے لال کول۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ تساں اس وقت تک موت نہیں آونی چاہیدی جاں تک تسی مسلمان ہو کے نہ مرو۔ کوئی ہندو مرے، یہودی مرے، عیسائی مرے، اللہ پیا آہنا سب جہنم وچ۔ اگر تسی کامیابی چاہنے ہو تاں موت آونی چاہیدی کیہڑی حالت وچ؟ اسلام نی حالت وچ۔ لا تموتن الا وانتم مسلمون۔ وامرنا، اللہ اپنے نبیاں پیا آہنا کہ نا دس دے، وامرنا لنسلم لرب العالمین، کہ نا لوگاں دس دے کہ اساں حکم دتا گیا کہ اسی رب العالمین نا اسلام ہی قبول کراں، اسلام توں علاوہ کہیں دین تے کھڑے نہ ہوں۔ سارے دین ہک ہن، سارے مذہب ہک ہن، کی کڑ ہک ہن؟ تے تسی عیسائیت نا، خواجہ آصف صاحب، عیسائی بننے نا اعلان کر دیو، یہودی بننے نا اعلان کر دیو، سارے جے ہک ہن، اپنے آپ پر مسلمان کیوں آکھنا؟ اسلام ہی قیامت تک سچا دین ہے، اس توں علاوہ کوئی دین نہیں۔ اللہ قرآن وچ پیا آکھنے، مثل کلمۃ طیبۃ، کلمے نی مثال اللہ دتی کہ اس نی مثال تاں پاک اور طیب ہے، اور کفر نی مثال کشجرۃ خبیثۃ، گندا درخت اور کیڑا اور کنڈے والے درخت۔ کفر اوہ ہے، اسلام شجرہ طیبہ، تے وت طیبہ اور خبیثہ، ایہہ الگ الگ شئیاں ہوسن یا ہک ہو سکدیاں؟ الگ الگ۔ اس توں جناب دین ہک ہی ہوے، مذہب ہک ہوے۔ فاقم وجہک للدین حنیفا، اپنا چہرہ ہک دین حنیف والے پلے کر گھنو۔ فطرۃ اللہ التی فطر الناس علیہا لا تبدیل لخلق اللہ ذلک الدین القیم۔ اپنا چہرہ دین والے پلے کرو، اس فطرت اسلام تے، جس فطرت اسلام تے اللہ تساں پیدا کیتا، اس دین اسلام تے رہو، سجے کھبے منہ نہ مارو۔ فأقم، اللہ اپنے نبیاں پئے آکھنے کہ میرے محبوب، انہاں تے ای دس، اور اپنا رخ کر گھن ہک ہی دین والے پلے۔ فأقم وجهك للدين حنيفا۔ تساں نا دل اے عیسائی وی ساڈے توں راضی ہو ونجن، یہودی وی ساڈے توں راضی ہو ونجن، قادیانی وی ساڈے توں ناراض نہ رہون، ہر باطل مذہب ساڈے توں راضی اور خوش رہوے۔ جنہاں انہاں راضی کرنا، انہاں راضی کرو۔ اللہ پیا آہنا، جنہاں میں راضی کرنا، انہاں واسطے ہک راہ وے، فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم۔ ایہہ دین جیہڑا مضبوط دین ہے، ایہہ ہک دین اسلام ہے۔ اس توں علاوہ جو کجھ آوے سب کچے دھاگے، سب گند اور غلاظت ہن۔ تاں ومن أحسن دينا، اس آیت وچ بھی اللہ پیا آہنے کہ لوگ دین ڈھونڈیندے وتنے۔ اللہ پیا آہنے، میں دسینا کہ کائنات وچ سب توں بہترین دین کیہڑا؟ جس اپنا رخ اپنے رب نی طرف۔ میں شروع تے گل کیتی ہے کہ اس آیتاں وچ اللہ کتنیاں گلاں بیان کیتیاں؟ جیہڑے پہلے بیٹھے ہو، خطبے جیہڑی میں آیت پڑھی، اس وچ کتنیاں گلاں جی؟ دو گلاں۔ دو چوں پہلی ایہہ آ گئی کہ اس توں بہتر دین کہیں نا نہیں، جیہڑا اپنا رخ ہر پلوں ہٹا کے اپنے رب نی طرف کر گھنے۔ واتبع ملة إبراهيم حنيفا۔ دوئی گل ایہہ وے، اللہ فرمانے پین کہ میڈے دائیں رخ کرنے نا مطلب کے وے؟ واتبع ملة إبراهيم حنيفا۔ فرمایا جیہڑی ملت ابراہیم گھن کے آئے، اس ملت ابراہیم نے پچھے ٹرنا، میڈے دائیں منہ کرنا۔ جیہڑا ابراہیم نی ملت اور میڈے ابراہیم خلیل نے دسے ہوئے راہواں توں ٹر کے آوے، او میڈے دائیں اس نا رخ ہو گیا۔ او انجے سمجھے کہ او ادی وینا پیا جدے میں اساں کھڑنا چاہنا۔ تے دین بھی او ہے جیہڑا دین ابراہیم ہے، اور ملت بھی او ہے جیہڑی ملت ہے ابراہیمی۔ اور اللہ حضور نی امت دا حکم دینے پین کہ اپنا رخ اور پیروی تسی کرو تاں کیہڑی ملت نی کرو؟ ابراہیم۔ سبحان اللہ۔ اور ابراہیم نی پیروی، ہک گل تے میں کر دتی کہ توحید نیاں ترے قسماں، تے تریاں قسماں چوں پہلا نمبر حضرت ابراہیم۔ اور قرآن مجید وچ اللہ کہیں بندے نے پچھے حضور نی امت ہنجے تے نہیں نہ ٹوریا۔ ایہہ کوئی نکی جہی گل نہیں۔ اللہ قرآن وچ پیا آہنے، إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا۔ نہیں، میں بہوں تفسیر ہی نہ وینا، لیکن تساں خالی ترے میں دسینا۔ اللہ پیا آہنے إبراهيم كان أمة۔ اور سبحان اللہ۔ اک واری برانڈے سمیت آکھو سبحان اللہ۔ اللہ، إبراهيم كان أمة نا کے ترجمہ؟ اللہ پیا آہنے ابراہیم ہک بندہ نہ نے۔ ایہہ کوئی 5-6 فٹ نے بندے نا ناں ابراہیم نہیں۔ آہنے میں بنایا ہوے، او ہک انسان ہی، لیکن كان أمة۔ اگر ابراہیم نی زندگی پڑھسو نا، تے جتنی پوری امت وچ کوئی صفتاں جمع ہو سکدیاں، او ہکلیاں میڈے ابراہیم وچ۔ إن إبراهيم كان أمة۔ ابراہیم ہک جنا نہ نے، ہک نڈا نہ نے، ہک مرد نہ نے، ابراہیم جنے پوری امت ہے۔ كان أمة قانتا، جھکنے والا، حنيفا، ہر پلوں منہ موڑنے والا، وما كان من المشركين۔ مکے والے کیوں آکھنے نے ابراہیم ساڈے وچوں ہے؟ تسی تاں مشرک ہو۔ ابراہیم موحد ہے، موحد تے مشرک نا آپس وچ کیہڑا جوڑ ہے؟ شاكرا لأنعمه، میں ابراہیم تے جیہڑیاں نعمتاں کیتیاں، انہاں نعمتاں نا شکر ادا کرنے وچ بھی ابراہیم میریاں حداں مکا دتیاں۔ اجتباه، اساں ابراہیم آپ چنیا۔ وہدیناہ الی صراط مستقیم، سدھے راہ تے نپ کے اساں ٹوریا بھئی یعنی میں آپ ہے۔ تے جیسا میں ٹوراں تے نپ کے آپ چلاواں۔ اجتباہ وہداہ الی صراط مستقیم۔ اگلی آیت سننے والے نے، انہاں آیتاں وچ اللہ ابراہیم دیاں صفتاں بیان کیتیاں۔ ابراہیم کان امۃ، قانت، حنیف، لم یک من المشرکین، شاکرا لانعمہ، اجتباہ، ہداہ الی صراط مستقیم۔ ان ساریاں صفتاں ابراہیم دیاں۔ اللہ اگے بڑی عجیب گل آکھی، بڑی عجیب گل ہے۔ ثم اوحینا الیک، میرے محبوب پیغمبر مدینے آلیا، وت اساں تساں تئیں وحی بھیجی کہ ان اتبع ملۃ ابراہیم حنیفا، کہ میرے نبی تساں بھی ٹرنا تے میرے ابراہیم نے دتے ہوئے راہواں تے ٹرنا۔ علماء ایتھے وت اک نکتہ کڈھا۔ علامہ زمخشری اپنی تفسیر وچ فرمیندے کہ ایتھے اللہ حضور ایہہ حکم نہیں دینے پئے کہ تسی ابراہیم نے پچھے ٹرو۔ اس آیت وچ بھی حقیقت وچ اللہ ابراہیم نی شان ودھینے پئے۔ اور او شان کیکن ودھائی کہ اپنے نبیاں حکم دتا کہ میں تساں تائیں وحی بھیجی، اتے ابراہیم نیاں صفتاں بیان کیتیاں، وچ لفظ ثم آندا۔ اس ثم نا مطلب ایہہ وے کہ اے ابراہیم، جیہڑیاں اساں تساں پہلے صفتاں دتیاں، ان صفتاں بھی بڑیاں وڈیاں، لیکن ابراہیم، قیامت تک توں میرا شکریہ ادا کرے نہ رہو کہ میں اپنے آخری نبیاں بھی تہاڈی ملت وچوں کھڑا کیتا۔ ایہہ شکریہ بھی حضور تے نہیں، ابراہیم تے احسان ہے کہ اے ابراہیم، ساریاں نعمتاں میریاں ہکی پلے، تے ایہہ نعمت کہ میرا آخری نبی تہاڈی ملت نی دعوت دیسی، ایہہ اے ابراہیم میرا تہاڈے تے الگ احسان۔ ایہہ جنہاں سمجھ آئی، انشاءاللہ ہن گھر بھی تڑپنے رہسو کہ اللہ کتنا بڑا انعام کیتا۔ ثم اوحینا الیک ان اتبع ملۃ ابراہیم حنیفا۔ اچھا، اس امت بھی تے حضور بھی اللہ کیوں حکم دتا کہ ملت ابراہیمی نے پچھے ٹرو؟ ایہہ انشاءاللہ میں اگلے جمعے دسیساں۔ وآخر دعوانا الحمد۔